کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ اور کدی کدی کچھ نظارے، کچھ رشتے، کچھ پیارے، جنہاں دیاں گلاں تہاڈے ذہن دے اتے نقش ہوندیاں نیں اور کدی وی مطلب مٹ نہیں سکدیاں۔ میں اک چھوٹی جیہی اس طرح دی تہاڈے نال گل شیئر کرنا ہے کہ میری سسٹر ہے وڈی بھین جھنگ وچ، تے میں اوہنوں ملن واسطے گیا تے ساڈے نا اوتھے اپنا پچھے اک اپنا چاچا سلطان ورک، نہیں، ماما سی، ماما، کیونکہ اوہ اپنا اوتھے رہندے سن تے فیر اوہ وی چلے گئے سن، یعنی اپنی فیملی دے نال اوتھے جھنگ شفٹ کر گئے سن۔ تے اوہناں دا وڈا بھائی، اسیں اوہناں دے گھر ملن واسطے گئے تے یقین کرو، جیہڑی اوہناں نے چاہ بنا کے لیاندی سی، اوہ اس قدر مزیدار سی۔ اور اج وی اگر اوہناں دی چاہ دا میں ذکر کراں تے میرے منہ وچ باقاعدہ سواد ہوندا ہے اس چاہ دا۔ اور میں بہت جگہ توں بہت سارے ٹیسٹ کیتے، اوہناں دی اک اپنی انفرادیت ہے، لیکن اوہ جیہڑی میں چاہ پیتی سی اوہناں دے گھروں، اج وی میں، حالانکہ ایہدا ایکسائٹمنٹ نال کوئی تعلق نہیں ہے، لیکن یادداشت نال اور اک نویکلا پن جیہڑا اوہدے وچ ہے سی۔ اس توں پہلے وی میں اس طرح دی چاہ نہیں سی پیتی اور اس توں بعد وی میں اس طرح دی چاہ کتے نہیں پیتی۔ سو ایہہ وی اک ہے۔ فیر میں جدوں اپنے نانکے پنڈ جانا ساں تے اوتھے میری اک مامی سی، اوہناں دے گھر نا پورا اک بہت اعلیٰ قسم دا باغیچہ لگا سی، اور خاص کر کے پھلدار بوٹے اور پھل۔ اور اوہو جیہا پھل واقعی میں اک، گلاب جیہنوں کہندے نیں، لال سرخ گلاب اسیں ویکھے نیں، گلابی وی ویکھے نیں، لیکن اوہ گلاب جیہدی خوشبو تہاڈے اندر رچ جاوے، وس جاوے، اوہو جیہے گلاب وی میں اج تک نہیں ویکھے، جیہڑے میں اوہ اپنے مامے دے گھر اوہناں دے باغیچے دے وچ ویکھے سن۔ کچھ ایسیاں، حالانکہ اودوں میں چھوٹا ساں جدوں ایہہ ساریاں چیزاں میں ویکھیاں اور میرے مشاہدے وچ آئیاں، لیکن اج تک مینوں اوہ اس طرح ہی یاد نیں۔ میں کدی اوہناں بارے سوچنا واں تے اوہ پوری طرح مینوں اوہناں دی شکل، ایتھوں تک کہ اوہناں دی خوشبو وی میرے ذہن وچ گھمن لگ پیندی ہے۔ دوست پیارے اگر کوئی گل سانجھی کرنا چاہ رہے تے اوہ آ سکدے نیں۔